اللہ دا قرآن بیان کردہ ہے حضرت موسیٰ علیہ السلام پیدا ہو گئے نے فرعون دیاں فوجاں تلواراں لے کر کے پھر دیاں نے جڑا بچہ لب جائے گا ذبح کر دیتا جائے گا ایک دن تے دروازے تے پہنچ گئیاں فوجاں تے جناب دے موسیٰ علیہ السلام دی ماں والدہ نے بڑا اکھا چھپایا جناب دے موسیٰ علیہ السلام نو حضرت موسیٰ دی والدہ گھبرا گئیاں اللہ فرماتے نے سی آسمان تو الہام کیتا جناب موسیٰ علیہ السلام دی والدہ دے ہوتے فرمایا فَأَصْبَحَ فُؤَادُ أُمِّ مُوسَىٰ فَارِغًا إِنْ كَادَتْ لَتُبْدِي بِهِ لَوْلَا أَرَّبَتْنَا عَلَىٰ قَلْبِهَا اگر اسی موسیٰ دی ماں دے دل دے قرار نہ نادر کر دے شاید موسیٰ دی ماں غم دی وجہ کر کے رات دہر کر دیں دے اسی موسیٰ دی ماں دے دل وچ گل پا دیتی ہے دوبارہ جدو تینوں خطرہ آئے نا تینوں لگے کہ فرعون دیاں فوجاں دوبارہ دیاں پنگاں نے تے لکڑی دا صندوق لے دے صندوق وچ اپنے پتر نو پا کے تے دریا وچ روڑ دیویں تے گھبرائی نہ روڑ تو دیویں نبی بنا کے موڑ میں دیاں گا نبی بنا کی موڑ میں دیاں گا یہ دلاسہ تے ماں نو ملیا بہن نو تے نہیں ملیا جدو خطرہ محسوس ہویا سیدنا حضرت موسیٰ دی والدانو انہیں لکڑی دا صندوق پکڑی ہے وہ دے اندر جناب یوسف علیہ السلام نو ڈالیا ہے تے لے گئیاں تے جناب سمندر دریا دے کنارے تے پہن کے دیئے نی اماں میرے پیرے نو کتھے لے کے جاندی پئیے بھلا پیرے بھی کو سٹ دے دریاں دے اندر اور دلاسا تے حضرت موسیٰ دی ماں نو ملیا بہن نو تے نہیں ملیا بہن دا دل بڑا پریشان ہے اماں نہ سٹ میرے پتر نو دریا دے اندر اماں نہ پھینک میرے بیٹے نو میرے ویرے نو دریا دے اندر حضرت موسیٰ دی ماں سٹ کے واپس آ گئی ہے تے پین دریا دے کنارے کنارے تری جا رہی ہے اس پینوں کیویں سکون آوے جس پین دا پراب دریا دے وچ ہووے سمندر دیاں لہراں دے وچ ہووے اللہ دا قرآن بیان کردے کڈے خطرے دی گل ہے صندوق دی اندر بچہ ہے اور فرعون دیاں فوجاں مارن واسطے تیار نے اے بہن دی محبت ہے جڑی دریا دے کنارے کنارے اپنے پرا دی حفاظت دے تری جا رہی ہے صندوق دے نال نال بین تری جا رہی ہے صندوق پہنچ گیا جناب فرعون دے محلہ دے اندر جناب آسیہ نے کھولئے اور حضرت یوسف اور حضرت موسیٰ علیہ السلام دے چہرے تے نظر پائیے اللہ دا قرآن کہندے وَالْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي اسی جناب موسیٰ علیہ السلام دا چہرہ جدا پرکشش بنا دیتا سی جڑا ایک بری ویکھدا سی نا او دے دل وچ جناب موسیٰ دی محبت آ جاندے سی سیدہ آسیہ سے دل وچ محبت آ گئی انہیں آکھیا میں نہیں انہوں قتل کرم دینا انہوں اپنا پتر بنا کے رکھنا ہے غال کرد فرعون ناکام ہویا سیدہ آسیہ جت گئیاں اعلان ہو گیا لیاؤ دائیاں دودھ پلان والیاں بچے نو دودھ پلایا جائے ساریاں دائیاں نے ٹل لا لیا تے دودھ نہیں پی رہی تے حضرت موسیٰ دی بہن بھی کسے طریقے نال محل داخل ہو گئی ہے تے ویکھ دی پھر دیئے میرا ویرا بھکھائے دودھ نہیں پیندا پیاب دریا نہیں گیا کہہ دیئے میری گل سنو اے بادشاہ تے نوکرو اگر تسی مینوں اجازت دیو تے ایک دائی میں لے کر کے آنیاں ایک دائی میں لے کر کے آنیاں جڑی جناب آ کر کے دودھ پلائے گی دیکھنا ایک بہن دی محبت اپنے برا واسطے کتنی ہے اللہ اکبر اللہ حضرات زی وقار یہ رشتے کھوکھلے ہو چکے نے یہ محبتاں ختم ہو چکیاں نے پیڑاں تے پراواں دیاں دعا کر اللہ تعالی رشتے دوبارہ بحال کر دے